وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على انتہائی محترم مکرم دوستو بزرگو نوجوان بھائیو، برادرم شکیل احمد صاحب انہاں دے رفقا انہاں دے دوستاں نے اج دی اے محفل منعقد کیتی اے سجائی اے، اللہ تبارک و تعالی انہاں دی کوشش کاوش اپنے دربار وچ قبول تے منظور فرماویں۔ میں تو پہلے تلاوتاں نعتاں اور بیانات تھن، اللہ تبارک و تعالی ہر آمن والے دا آمنا، سناون والے دا سناونا اپنے دربار وچ قبول تے منظور فرماویں۔ میں تو بعد نوجواناں دی دلاں دی دھڑکن شاعر اسلام حضرت مولانا مفتی سعید ارشد الحسینی حفظ اللہ تعالی او تشریف کھن آمن والین، میں ای مختصر وقت دے اندر ایک اہم چیزاں اپنے دوستاں دے سامنے پیش کرے ساں۔ اللہ تبارک و تعالی ایسا کچھ سن کے سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلی گزارش تو میں اپنے بھائیاں دے سامنے ایک کرنی ہے، یہ دنیا دے وچ اللہ تبارک و تعالی نے جتنے بھی اعمال پیدا کیتے ہیں، ہر عمل دی بنیاد اللہ تبارک و تعالی نے نیت کو بڑھائے۔ انتہائی توجہ چاہنے ہوئے میں اپنے نوجواناں بزرگاں بھائیاں اور پردے دے وچ بہن والی خواتین نال مخاطب ہاں، میں آخر چاہنا کہ دنیا دے وچ جتنے بھی نیکی دے کم ہیں اللہ تبارک و تعالی نے ہر عمل دی بنیاد نیت کو بڑھائے۔ نیت اگر انسان دی اچھی ہے، علماء نے لکھے احادیث دی روشنی دے وچ لکھے کہ چھوٹے تو چھوٹا عمل بھی اللہ دے دربار دے وچ پہاڑاں دے برابر ہے۔ اگر نیت اچھی تو عمل اللہ تبارک و تعالی دے نزدیک بوجھل اور بھاری تھی ویندے۔ حدیث پاک دے وچ آمدے نیت المؤمن خیر من عملی، انسان دی نیت بعض اوقات انسان دے عمل کو بھی زیادہ بہتر تھی ویندی، اور بعض اوقات یہ بھی ہوندے کہ اگر عمل کروں پہلے نیت خراب تھی بنے، نیت دے وچ فساد آ بنے، نیت دے وچ گڑبڑ پیدا تھی بنے، اللہ تبارک و تعالی بہت بڑے عمل پہاڑاں دے برابر آمن والے عمل کو بھی رائی دے دانے دے برابر بھی عزت نہیں دیندے۔ میں اپنے دوستاں دے سامنے این حدیث این گفتگو دا سہارا گھن کے آکھن چاہساں، اسا مسلماناں کو مومناں کو چاہیدے اپنی زندگی دا ہر کم کرن کروں پہلے اون کم کو چیک کر گھنن کہ این کم کرن تو پہلے میری اپنی نیت کیا ہے۔ میں اپنے بھائیاں کو آکھن چاہنا نیت او عظیم عمل ہے، اگر انسان دی نیت ٹھیک ہے تا نماز کامیابی، اگر نیت ٹھیک ہے تو روزہ کامیابی، اگر نیت ٹھیک ہے تو حج کامیابی، اگر نیت ٹھیک ہے تو تبلیغ کامیابی، اگر نیت ٹھیک ہے تو جہاد کامیابی، اگر نیت ٹھیک ہے تو تلوار کامیابی، اگر نیت ٹھیک ہے تو اخلاق کامیابی، کردار کامیابی، گفتار کامیابی، قرآن دی تلاوت کامیابی،
قرآن دی زیارت کامیابی، اگر نیت ٹھیک ہے تو رستے تو کنڈا ہٹاون بھی کامیابی، اگر نیت ٹھیک ہے تو مسجد بناون بھی کامیابی، اگر نیت ٹھیک ہے تو ناتا پڑھن بھی کامیابی، اگر نیت ٹھیک ہے تو حمد آخر بھی کامیابی، اور اگر اللہ معاف فرمائے دل دے وچ نیت دے اندر فساد آ گیا۔ میں اپنے بھائیوں کو آخر چاہنا، نہ صرف اے نہیں کہ نماز قبول نہ تھی سی، بلکہ اے نماز جڑی غلط نیت دی بنیاد تے کھڑی ہے، نماز پڑھن والے واسطے وبال ہے، جڑا صدقہ غلط نیت تے کھڑے اے صدقہ صدقے والے واسطے وبال ہے، جہاد مجاہد واسطے وبال ہے، تبلیغ مبلغ واسطے وبال ہے، علم عالم واسطے وبال ہے، خطابت خطیب واسطے وبال ہے، ادب ادیب واسطے وبال ہے، صحافت صحافی واسطے وبال ہے۔ پروردگار عالم نے پوری دنیا دا دار و مدار انسان دی نیت دے اوپر رکھ لیتے۔ میں توجہ چاہندے ہوئے نوجواناں بزرگاں بچیاں کو مخاطب ہاں، اگر نیت ٹھیک ہے تو لا الہ الا اللہ دا ایک جملہ کافراں دے وچوں کڈ کے مومناں دی فہرست شامل کر دیں گے، اور اگر کلمہ پڑھتے بھی نیت ٹھیک نہیں، میرا رب دے منافق نہ بن سکتے مگر مومن کی نہیں بن سکتا۔ میں اپنے بھائیوں کو آخر چاہنا، دنیا دے جتنے عمل ہیں اگر سخت دار و مدار نیت دے ہوتے ہیں تو این ٹائم اساں این محفل دے وچ آئے ہیں، یہ نیکی دا کم کر کے آئے ہیں، تھوڑا جا دل والے پاسے جاتی پا کے یہ تو دیکھوں کہ اساں نیت کیا گن کے آئے ہیں۔ میں اپنے پیاریاں کو، اپنے دوستاں کو، عزیزاں کو، طلبا کو، آمن والے معزز شہریاں کو آخر چاہنا، دل دے وچ اگر اے نیت ہے کہ میں صرف دوستاں دی ملاقات واسطے نہیں آیا، میں صرف پڑھنے والے قاری صاحب دے سانس دی لمبائی چیک کرن نہیں آیا، میں صرف نعت خان دے لہجے دے اتار چڑھاؤ دیکھن نہیں آیا، بلکہ اگر میں آیا اللہ دا کلام سنن واسطے آیا، میٹھے نبی دا فرمان سنن واسطے آیا، اپنے پیارے نبی دی نعت سنن واسطے آیا، میں دعوے نال آواں تیرے قدم قدم تے اللہ تبارک و تعالیٰ دے رحمت نازل تھی سن، قدم قدم تے برکت ہوئے سن، اور اگر نیت اچھی نہیں میرے دوستو اے آمن منن صرف سیر تھی ویسی، تفریح تھی ویسی، اللہ دے دربار دے وچ نیکی کی نہیں کرن پڑسی۔ میں اپنے عزیزاں کو، اپنے دوستاں کو آخر چاہنا، میرے کو ایک او قاری بھی یاد ہے جڑا مسجد ربی دے اندر پڑھدا بیٹھے، اتنا تک قاری صاحب سارے سامنے پڑھتے ہیں، اسا سامنے بیٹھے ہوئے ہیں سنتے ہیں، میں ایک وہ قاری بھی سنے جڑا مسجد وچ بیٹھ کے پڑھدا بیٹھے، انہیں مجمع اکٹھا نہیں کیتا، کلا بیٹھے پڑھدا بیٹھا، اون دی آواز مسجد دے دیوار کنوں باہر آندی پئی ہے، باہر ان دیوار دے قریب میرے میٹھے محمد عربی صلی اللہ علیہ وسلم گزرے، حدیث پاک دے وچ آندے میرے نبی دے اٹھتے ہوئے قدم قرآن دی آواز نے روک لی دے، میرے پیارے پیغمبر چلتے چلتے رکن مسجد کنوں بہر میرے آقا کھڑے رہی ہے، قرآن دی تلاوت سنے نے، ڈیڑھ رکو دو رکو قاری صاحب نے جتنا پڑھے، جڑے تلاوت ختم تھی گئی ہے میرے میٹھے پیغمبر اندر تشریف گھنے، آپ ڈائریکٹ ہوں والے نہیں آئے تاکہ پڑھن والے دی تلاوت دے وچ خلل نہ ہوئے، آپ کھڑے رہی ہیں جمعہ ذمہ داری نال حدیث پاک دا حوالہ دے کے آخر جانا، آپ تلاوت دے بعد اندر تشریف گھنے، آپ نے اس صحابی کو ارشاد فرمایا تو جب تک قرآن پڑھتا رہ گئی میں تیرا قرآن سنتا رہی ہوں، اس صحابی نے عرض کیتا اللہ دے پیارے نبی میرے کو پتا ہوتا جو صحیح سنتے پین تو میں ہی کروں بھی زیادہ سونا پڑھ سکتا، میں تو سادہ انداز پڑھتا بیٹھا ہوں، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے الفاظ بھاوے سادہ ہن لیکن ان الفاظ دے جڑا معنی تے مفہوم ہے وہ سادہ نہیں، تو لفظ پڑھتا پیا ہوں میں محمد دل دماغ اندی تک تفسیر دے وچ معانی دے وچ کہ پروردگار عالم کیا پہ فرمے دے۔ میں اپنے بھائیوں کو، اپنے دوستوں کو آخر چاہنا، حضرت امام حسن بصری بہت بڑے بزرگ گزرے، رات کی تاریکی ہے، تہجد دی نماز کا وقت ہے، تہجد دی نماز پڑھی ہے نہیں، نماز پڑھ گھرن کے بعد دل دے وچ خیال ہے کہ گلی دے وچ چکر تلاواں بے کیڑے کیڑے گھر دے وچوں نماز تہجد دی کی رات دی آواز آندی پئی ہے، حضرت حسن بصری روانہ تھے ایک گھر دے باہروں
आवाज आई है बैठक का दरवाजा खोले ने दरवाजा खुलिया पे अंदर एक बुजुर्ग हजरत हबीब अजमी रहमतुल्लाह तआला वो अंदर नमाज तहज्जुद में कुरान करीम की तिलावत करें दे फिर सूर की तिलावत करें दे हजरत हसन बसरी रहमतुल्लाह तआला ने वन के पीछे खड़ गए कुछ देर कुरान करीम सुने ने कुरान करीम सादा अंदाज दे में हजरत हबीब अजमी रहमतुल्लाह पढ़ दे पे हन कुछ देर तिलावत सुन के वल वापस आ गए अपने घर तशरीफ लेने तहज्जुद का वक्त हा पिया कुछ देर सुन के अख लग गई ही दौरान नींद दे विच परवरदिगार आलम दा दीदार थे थोड़ा जा ऊंचा ही दौरानिए दे विच अल्लाह दा दीदार परवरदिगार आलम दी तजल्ली दा इजहार हजरत इमाम हसन बसरी रहमतुल्लाह ने अल्लाह तबारक व तआला को अर्ज करी थे प्यारे अल्लाह मैं कोई दरसो था को सब को अच्छा अमल केड़ा लग रहे मैं सवा गुनागार हो गया तो पूछे हाँ या अल्लाह ये तरस दौलत कठी की में थी सी ज्यादा की में थी सी उच्चा मकाम की में मिल सी मकान की में बढ़ सी इमाम हसन बसरी पूछते पे सोना है प्यारे अल्लाह ये तरसो तो को केड़ा अमल पसंद है इमाम हसन बसरी को जवाब मिल दे हसन अगर मैं अल्लाह को पूछती मेरे को केड़ा अमल पसंद है तो हबीब अजमी दा कुरान सुनना मैं अल्लाह को बड़ा पसंद है अल्लाह तबारक व तआला दिल दे उते चोट लावन चांदे हन कि ऐ हसन तुसा कुरान करीम दी तिलावत थोड़ी देर सुनिए वल वापस आ गए वे दिल दे विच ख्याल आके सादा पढ़ दे पिन लेकिन मैं अल्लाह हबीब अजमी दे दिल दी गहराई दे विच निकले हुए ओ अल्फाज उन्हां दे मानी और मफाहीम उन्हां दे असरार और रुमूस उन्हां दी गहराइयां जानदा सारी दुनिया जाहिर ते नजर रखदी है मैं अल्लाह बातिन ते नजर रखदा मैं अपने अजीज दोस्तों को अपने भाइयों को आखिर चाहना कुरान करीम दे तिलावता नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे अनाता जड़ी महफिल दे विच होवे वो महफिल बड़ी अजीब महफिल है नात पढ़ सहाबाए किराम दी सुन्नत और नात को सुन ए मेरे नबी और मेरे सहाबा दी मुश्तरका सुन्नत आप सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने नात मुबारक को सुने आपने नात सुनिए और मैं नात ए भी अर्ज कर देवा नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने नात सुन के आपने नात दी इस्लाह भी फरमाई है उलमा दी मौजूदगी दे विच मैं एक जुमला अर्ज करके अपनी गाल किनारे लेना आप सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने अल्लाह दी तारीफ सुनी अपनी नात सुनी मेरे नबी ने त्रै मजमून सुने एक गुजारिश भी करना चाहता अल्लाह दी हमद भी मेरे आका सुनिए अपनी तारीफ भी सुनिए हजरत हसन बिन साबित रजी अल्लाह तआला अन्हु ने जिन्हें नबी सही की तारीफ मुकम्मल कर दी मेरे आका ने फरमाइश की थी क्या की थी अल्लाह तो खुश रखे भी अभी ऊंचा आज तू फरमाइश करेगी फलानी नात फलाना कलाम फलानी मनकबत फलानी हमद फलाने अशार फलाना कसीदा फलानी गजल मैं आखिर चाहना कि मेरे आका ने भी वल फरमाइश की थी हसन मैं मोहम्मद तेरी जुबान को परवरदिगार आलम की तारीफ सुन चुकिया मैं मोहम्मद तेरी जुबान को अपनी तारीफ भी सुन चुकिया क्या मेरा हसन में कोई दस ते मेरे अबू बकर के बारे कुछ नहीं लिखा मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जनाब हसन को पूछते थे मैं जिम्मेदारी ना लाता हजरत हसन बिन साबित ने अर्ज की अल्लाह दे प्यारे नबी जरे सही दा तस्करा आवे वल सही दा यार दा तस्करा कीवे ना आवे हा मैं सही दे यार को भी लिखें ते सही जड़ी गार च गए हन मैं वो गार को भी लिखे मैं सबके वन्या मस्जिद रब्बी दे दरो दीवार गवाहन जड़ी मोहब्बत नाल मेरे आका ने अपनी नात सुनिए मेरे मीठे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे अबू बकर की मनकबत भी मस्जिद दे विच बह के सुनी ही वास्ते अल्लाह दी हमद भी सुन सु नबी सही दी नात भी सुन सु सहाबाए किराम दी मनकबत भी सुन सु अहले बैत दी मनकबत भी सुन सु क्योंकि मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने त्रीय चीजें सुने लेकिन अपने नौजवानों को गुजारिश करना चाहना खुसूसन शहरी हजरात को हमद दे विच नात दे विच मनकबत दे विच असा चीज उहा सुन सु ते उहा सुने सु जड़ी अल्लाह दे कुरान दे विच आसी या मेरे नबी दे फरमाने च आसी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिले मक्का मुकरमा तो हिजरत करके मदीना मुनवरा तशरीफ लेने हदीस पाक दे विच आमदे आका दे इस्तकबाल वास्ते बच्चे आए खड़े लड़के आए खड़े
بچیاں آیاں کھڑیں، بڈھڑے اے کھڑیں، ضعیف اے کھڑیں، بیمار اے کھڑیں، چھوٹے بچیاں میرے نبی کو دیکھ کے آدھے طلع البدر علینا من سنیات الوداع، سنیات دی سنیات گھاٹی تے وادیاں کو سرے نے پہاڑاں کو سرے نے ودا دیا گھاٹیاں وچوں اسارے اُتے چوڑی دا چندر طلوع تھی گئے، من سنیات الوداع ودا دی گھاٹی وچوں چوڑوی دا چندر طلوع تھے، اللہ تبارک و تعالی انہاں بچیاں کو کیا انداز دیتا تے کیا الفاظ دیتے ہن، بچیاں دے طلع البدر علینا من سنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دا، این پیغمبر دی آمد دا بچیاں آدھے سارے تے شکر لازم ہے، اللہ تبارک و تعالی دے شکر ادا کرے سو، اللہ تبارک و تعالی نعمت ودھے سن، گال چل دی گئی ہے ایوہ المبعوث فینا جیتا بالامر المطاع، اے آمن والے پیغمبر تسا جیڑا حکم دین کے آسو تسا حکم ارشاد فرمے سو اسا عمل کرے سو، تسا آرڈر دے سو پورا تھی سی، پورا اشارہ تھی سی، تکمیل تھی سی، اے ساری گال کیتے نے گال کرنے کرنے اگر ایک بیا لفظ بھی آکھے نے ادن وفینا نبی یعلم ما فی غد، ایسا کو اللہ نے او نبی عطا فرمائے جڑا کل دیا گل ہی جان دے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جملہ سنے میرے آقا نے فرمایا ٹھہر ونجو بے سارے اشعار بلا بھی آکھو میں محمد سوڑ پسند کرنا، درمیان دے وچ یہ جملہ کٹ جو اے میں محمد دا خاصا نہیں میرے اللہ دا خاصا ہے، میں اپنے بھائیوں کو اپنے دوستوں کو آخر چاہنا نعت پڑھوں نعت سنوں لیکن عقیدت دے وچ آ کے عقیدے دا خیال کرو، یہ دو چیزاں الگ الگ ہیں، عقیدہ اور عقیدت، عقیدت ہوے محبت ہوے پیار ہوے بلکہ اگر وقت کے آخر چاہنا عشق بھی ہوے لیکن اے اون حد تک ہوئے جنہ عقیدے دا بارڈر نہیں آدھا، لیکن جنہ میرے اللہ دی خدائی اور الوہیت دا بارڈر شروع تھی ونے وہ پوری کائنات دا عزت رک ونے کیونکہ اتھو اللہ دی عزت شروع بھی تھی لیے، صحیح رب پہ غلط اللہ ہونا چاہیے اپا ناتا خود بھی جنہ سنو موبائل دے وچ کوشش کرو اپنے عقائد دی درستگی واسطے ہوئے عقیدے دے خلاف نہ ہوئے، اگر اللہ معاف فرمائے اللہ معاف فرماوے، ایسا کہیں ولی دی ایسی ولایت کہیں نبی دی نبوت دا تذکرہ اس انداز رال کیتا کہ اللہ تبارک و تعالی دی توحید دے اوتے زد آ گئی، اللہ دی توحید مجروح تھی گئی، اللہ دی توحید دے اوتے اللہ معاف فرماوے ایسا گڑبڑ کر دی تھی اودے اوتے زیادتی کر دی تھی، بل اے اسادی نعت ہوئے منقبت ہوئے اسارے اشعار ہوئے یا قیامت والے جارے اسارے وستے پریشانی دا سبب پڑھ سن، اسارے وستے لکھا دا سبب پڑھ سن، میں حاضری وستے حاضر دیا ہم، اللہ تبارک و تعالی میرے آمن والے تمام دوستان دی حاضری قبول فرمائے، محفل کو زیادہ لمبا کرن میں ذاتی طور پر مناسب نہیں سمجھتا، اگر جو ترتیب ہو سی انشاءاللہ ہوئے میں ایک گزارشات ہن مستقل کوئی عنوان شروع نہیں کیتا، وقت کافی تھی ویسی میرے دوست جڑے مقصد واسطے ہیں وہ ہم ناتاں منقبتاں انشاءاللہ مہمانان گرامی کچھ تشریف گھن ہیں اور گھن آمن والے، اللہ تبارک و تعالی اسا سب دے حامی و ناصر ہوئے، اقول قولی حاضر و آخر دعوانا الحمدللہ رب العالمین.